بیماروں کے لیے، پریشان لوگوں کے لیے دعا کریں، اللہ تعالیٰ سب کے حال پہ رحم فرمائے، اور ملکی حالات کے لیے بھی دعا فرمائے۔ یا ربی لک الحمد کما ينبغي لجلال وجهك ولعظیم سلطانک یا حی یا قیوم برحمتک نستغیث یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم برحمتک نستغیث اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ۔ اے میرے اللہ دکھیاں دے دکھ دور فرما، پریشان لوگاں دی پریشانیاں دور فرما، تنگ دست لوگاں دی تنگ دستیاں دور فرما۔ اللہ جی ملک پاکستان دی خیر فرما، اے میرے اللہ عالم دنیا عالم اسلام دی خیر فرما۔ اللہ جی اسی بڑے گناہگار بڑے سیاکار، لیکن اللہ تیری رحمت دے امیدوار، اللہ اپنی رحمت نال سن سب نو معاف فرما۔ اے میرے اللہ جنہ جوڑیاں کل اولاد نہیں، اللہ جی اپنی رحمت نال نیک صالح نرینہ اولاد عطا فرما۔ اے میرے اللہ جنہ کل بیٹے بیٹیاں موجود نے اکھاں دی ٹھنڈک بنا۔ ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما۔ اے میرے اللہ سڑی اولاداں نوں نیک بنا دے، 5 وقت دا پکا نمازی بنا، نیک اور پرہیزگار بنا، قرآن پاک دا پختہ حافظ بنا، دین دا با عمل عالم دین بنا۔ اللہ جی ساڈے واسطے صدقہ جاریہ بنا۔ اے میرے اللہ جتنے بھی مسلمان مرد عورتاں بچے بوڑھے جوان گھراں دے اندر یا ہسپتال اندر روحانی جسمانی طور تے بیمار نے، اللہ جی اپنی رحمت نال شفا کاملہ عطا فرما۔ اے میرے اللہ تندرستیاں عطا فرما۔ یا اللہ ان دے وچ کوئی شک نہیں کہ پوری دنیا دے اندر دواخانے نے، لیکن شفا خانہ صرف تیرے کول ہے۔ اللہ اپنی رحمت نال مکمل تندرستیاں عطا فرما۔ اللہ جی سر دے بالاں تو لے کے پیراں دے ناخن تک ساڈے جسماں دے وچوں ایک ایک بیماری نو نکال دے، تا حیات تندرستیاں عطا فرما۔ یا اللہ جتنے بھی مسلمان مرد عورتاں فوت ہو گئے نے سب نو معاف فرما۔ اللہ جی ساڈے والدین تے رحم فرما، اللہ جی ساڈے والدین تے رحم فرما۔ یا اللہ جنہ دے والدین فوت ہو گئے نے، اللہ انہاں دے والدین نو جنت وچ اعلیٰ مقام عطا فرما۔ جنہ دے والدین زندہ نے انہاں نو اپنے والدین دی خدمت دی توفیق عطا فرما۔ یا اللہ اس سمندر دے اندر جتنے بھی پاکستانی یا دنیا دے جتنے بھی لوگ غرق ہو گئے نے انہاں دا حالے تک پتہ ہی نہیں چلیا، اللہ انہاں دا انجام اچھا فرما۔ اللہ نے وحکی نو صبر جمیل عطا فرما۔ اللہ ساڈے ملک پاکستان دی خیر فرما۔ اللہ اس ملک نو اندرون بیرون خطرات تو محفوظ فرما۔ اے میرے اللہ قربانی آ رہی ہے، اللہ سنت دے مطابق قربانیاں کرن دی توفیق عطا فرما۔ یا اللہ جڑے کمزور نے ماڑے نے تنگ دست نے، اللہ انہاں دیاں تنگ دستیاں دور فرما دے، کمزوریاں دور فرما دے۔ اللہم اکفنا بحلالک عن حرامک واغننا بفضلک عمن سواک۔ یا اللہ ساری زندگی اپنے علاوہ کسی اور دا محتاج نہ کرنا۔ یا اللہ جب تک زندہ رکھنا اپنی توحید تے قائم رکھنا، جدوں بھی موت آئے کلمہ نصیب فرمانا، خاتمہ بالخیر فرمانا۔ اللہ جی اے جتنے بھی تیرے بندے دعا کر رہے نے، اللہ ساڈے چکے ہوئے ہتھاں نو قبول فرما لے، ساڈیاں پریشانیاں دور فرما دے، تنگ دستیاں دور فرما، مشکلاں آسان فرما، نیک دعاواں قبول و منظور فرما، دنیا و آخرت دیاں کامیابیاں عطا فرما۔ ربنا
تقبل منا ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد۔ یا اللہ اس جامعہ سعیدیہ نو تا قیامت آباد فرما۔ پروفیسر طاہر سعید، اللہ حافظ ابو بکر ورک، قاری ایجاد احمد، قاری آصف اور جتنے بھی انہاں دے دوست بزرگ مومنین نے، اللہ سب دیا محنت قبول فرما، اور پروفیسر سعید مرحوم نو کروٹ کروٹ جنت عطا فرما۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين۔